بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ جتے میرے حضور دے قدم لگا، جتے میرے حضور دے قدم لگے، اس تھا ورگی کوئی تھا نہیں ہو، تے جڑے میرے حضور دا منہ چومے، او یارو اس ماں ورگی کوئی ماں نہیں ہو، تے جد نام دیا قسماں رب چاہے، او یارو اس نا ورگا کوئی نا نہیں ہو، تے چلو چلیے کعبہ دے ہیٹھ بئیے، اس تھاں ورگی کوئی چاہ نہیں ہو۔ تمام قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی اس اللہ رب و ارض و سما واسطے جو پوری کائنات دا خالق مالک ہے۔ درود و سلام سرور کائنات، امام کائنات سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے معزز سامعین کرام، جیسا کہ اللہ رب العزت دی پاک مقدس متاخر منزل من اللہ کتاب دے وچوں تساں احباب دے سامنے ایک آیت تلاوت کیتی ہے۔ اس آیت مقدسہ اندر اللہ رب العزت نے اپنے پیارے حبیب سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان و شوکت اور اس دی عظمت و رفعت دا تذکرہ فرمائے۔ معزز سامعین کرام، جیسا کہ گزشتہ اور پیوستہ جمعہ دے اندر اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تو قبل جو زندگی جو حالات گزرے نے انہاں دا تساں احباب تذکرہ فرما چکے ہو، اور اسی طرح آج دے جمعۃ المبارک دے خطبے اندر میں اس ہستی کائنات دا ذکر تساں احباب دے سامنے کرنا چاہنا کہ جس ہستی دی عظمت رفعت بلند و بالا ہے، جس دی جان با کمال ہے، جس دا جسم بے مثال ہے، جس دی ہستی بے مثال ہے، اور جس دی بستی بھی بے مثال ہے، اور جس دی ذات بھی بے مثال ہے، جس دی بات بھی بے مثال ہے، جس دا علم بھی بے مثال ہے، جس دا حلم بھی با کمال ہے، اور جس دا نام بھی بے مثال ہے، جس دا کام بھی بے مثال ہے، اور جس دا نام بھی بے مثال، اور اس دا مقام بھی بے مثال ہے، اور او اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جس دا نام بھی اور جس دا غلام بھی بے مثال ہے، تو کون سیدنا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات محترم بھائیو، اللہ رب العزت نے اپنے پیارے محبوب علیہ السلام نو اس دنیا کائنات دے اندر اجے گلایا نہیں ہے، اجے دنیا تے بھیجیا نہیں ہے۔ اللہ رب العزت نے اس دے چرچے عام بیان فرما دیتے نے۔ حضرات ذی وقار، اگر کسی دی زندگی دا سوانے حالات دا جائزہ لینا ہوئے، اس دی عمر یعنی اس دی پیدائش تو لے کے اور اس دی وفات تک، یعنی کہ پیدائش ہوئی پھر وفات تک، بس اتنی ہی سوانح عمر ہے، زندگی ہے اور تصورات دی دنیا ہے۔ لیکن اے اللہ دے پیارے محبوب علیہ السلام دی زندگی، آپ دی ولادت تو نہیں بلکہ آپ دے عالم ارواح تے لے کے اور آقا کائنات علیہ السلام دی وفات تک نہیں، وفات تک بھی نہیں بلکہ وفات تو بعد جنت الفردوس تک اللہ دے پیغمبر دے چرچے چرچے۔ دنیا تے بڑے بڑے علماء آئے، بڑے بڑے اتقیاء آئے، بڑے اصفیاء آئے، بڑے بڑے عمراء آئے، غرباء آئے، زعماء آئے، شرفاء آئے، صلحاء آئے، فقہاء آئے، بڑے بڑے اولیاء آئے، بادشاہ آئے، انبیاء آئے، ادیب آئے، خطیب آئے، ادیب آئے اور حسیب آئے، طبیب آئے، لبیب آئے۔ دنیا دے اندر بڑے بڑے مفکرین آئے، مدبرین آئے اور اسی طرح مجتہدین آئے، موحدین آئے۔ دنیا دے اندر غریب آئے، امیر آئے، کالے رنگ دے گورے رنگ دے آئے نے، لیکن اس دی زندگی دا جائزہ لگایا جائے تے او دی ولادت لے کے بس وفات تک، لیکن اللہ نے اپنے محبوب دی عظمت بڑھان واسطے، مقام و مرتبہ بلند کرن واسطے، میرے پیغمبر دی شان نو اعلیٰ اور نرالا کرن واسطے اور میرے محبوب نو سید البشر کہن واسطے اللہ رب العزت نے آپ دی ولادت نہیں ہے بلکہ آپ دے چرچے عالم ارواح دے اندر، میرے پیغمبر دے چرچے صرف عالم بالا اندر میرے پیغمبر دے چرچے نے، اور اسی طرح عالم دنیا اندر بھی میرے پیغمبر دے چرچے، عالم برزخ اندر بھی میرے پیغمبر دے چرچے، بس اتنے ہی نہیں ہے، اور اسی طرح تورات دے صحیح صفحیاں اندر میرے پیغمبر دے چرچے، انجیل دیاں جناب کتاباں اندر میرے پیغمبر دے تذکرے، اور اسی طرح ابراہیم علیہ السلام دے صحائف اندر میرے پیغمبر دے تذکرے، میرے پیغمبر دے چرچے، اور اسی طرح دیکھا جائے غزوہ احد دے میدان اندر میرے محبوب دے چرچے، اور اسی طرح عیسائیاں دے دبان دی چو میرے پیغمبر دے چرچے۔ ایک نے بیان فرمایا کہ اس پیغمبر نو میں سید البشر کہن واسطے، میں اولو العظم جلیل القدر اور عظیم المرتب دین واسطے میں اپنے محبوب علیہ السلام دے جنت الفردوس تک بلند فرما دیتے ہیں۔ اللہ اکبر۔ حضرات ذی وقار، اے میرے محبوب علیہ السلام دی اجے ولادت بھی نہیں ہوئی، آپ دے صرف آمن دی، آپ دی آن دی خوشی ہوئی ہے۔ تسی آکھو کہ ربیع الاول تے گزر گیا ہے تے پھر ہونے تذکرے نہیں، میں ایک ترتیب لائیے تاکہ تو صحباب نو اس سیرت دے حوالے دے نال نبی علیہ السلام دی آمد اور آمد تو پہلے جتنے حالات و واقعات گزرے نے سارے اندر تہاڈے سامنے میں تذکرہ کردہ جاواں۔ اللہ رب العزت کو دعائے جو کچھ میں بیان کراں اللہ رب العالمین
میرے سمیت سانو سارے نو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے اپنے قرآن اندر فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ الرَّبُّ الْعَرْشِ الْعَظِيمِ۔ دنیا والیوں میرے محبوب علیہ السلام نو تسی اگر جاننا چاہتے ہو، میرے پیغمبر نو اگر تساں پہچاننا چاہتے ہو تے چلو نا یہ تذکرہ کریے نا کہ میرے پیغمبر علیہ السلام دی زندگی دا تصور کیتا جائے تے اللہ رب العزت نے دو کانفرنس کیتیاں نے، دو سناب فرمایا۔ ایک کانفرنس دا نام عنوان توحید تے دوسری کانفرنس دا نام شان مصطفیٰ ہے۔ ایک جناب کانفرنس دا تذکرہ جڑا میرے پیغمبر دا کیتا گیا ہے او عظمت مصطفیٰ ہے، مقام مصطفیٰ ہے، اور میرے پیغمبر دے مراتب مصطفیٰ ہے۔ اللہ تے جناب اللہ رب العزت نے کیویں کانفرنس، یہ کوئی کانفرنس عام نہیں ہے، اے کوئی جلسہ عام نہیں ہے، اے جناب کڑوی جناب باز کوئی عام نہیں ہے، اے مقررین بھی با کمال ہے تے سامین بھی بے مثال نے۔ میں تے آکھنا وا کہ ایک کنہ لوگاں دیئے فرمایا کہ اے عالم ارواح دے اندر عالم روحاں دی مجلس ہے، تمام روح در روح جمع ہوئی نے، او جتھو تک جناب تا حد نگاہ جناب روح جمع ہوئی نے تے اللہ رب العزت جناب انہاں نو کانفرنس پہ کر دینے تے کی آکھ دینے۔ اور دنیا والے ہو میں توانو کانفرنس کرنا چاہنا وا، فرمایا وَإِذَا خَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ فرماندے نے کہ اللہ رب العالمین فرماندے نے اوے دنیا والےوں کتنیاں روحاں جمع ہوئی نے تے میں تانوں یہ دسنا چاہنا وا جتنی روحاں نے ایک تواڈے نال اس کانفرنس دے اندر میں معاہدہ کرنا چاہنا وعدہ لینا چاہنا وا۔ فرمایا او کیڑا وعدہ وا اذا اخذ ربک من بنی آدم من ظہورہم ذریتہم واشہدہم علی انفسہم الست بربکم۔ او جتنی تسی روح جمع ہو جناب کے علی گل دسو نا کہ میں تہاڈا کیا رب نہیں آ تے سارے آکھن لگے قالو بلا شہدنا، اے اللہ جی تو ساڈا رب ہے تے اسی تینوں رب ہی مننے آ۔ تے اللہ فرماندے نے کہ اج تے تسی میرے نال وعدہ کردے پئے ہو، اج تے تسی میرے نال عہد کردے پئے ہو تے لیکن کل انج دا نہ ہوے تسی جدوں دنیا تے آو تے اس وقت میں رب نو بھلا دیو تے کسے ہور کول چلے جاؤ، میرے رب نو پکارنا چھڑ دیو تے کسے ہور دے کول چلے جاؤ۔ مینوں یہ دس لو الستو بربکم، الستو بربکم، فرمایا کہ میں تہاڈا رب تسلیم کر لو
किते जनाब क़यामत वाले दिन फिर तुसी मेरे कोल उज़र लैके ना आ जाओ, उज़र लैके आ जाओ कि आखो सानू ते पता नहीं चलिया, असी ते अपने बाप दी गल ते चलदे रहे हां ते अपने वड वडेरियां दी बातां मनदे रहे हां ते मन करके जनाब असी हुणी जनासी अल्लाह जी भुल गए सा, सानू पता ही कोई नहीं सी, सानू ला इलम हो गया सा सी। अल्लाह फरमाते ने कि अलस्तु बिरब्बिकुम, अलस्तु बिरब्बिकुम, मैनू हुणी तुसी दस लो कि मैं तुहाडा रब हां ते कहंदे ने कालू अकररना, असी इस बात का इकरार करने कि वाकई तू साडा रब है ते असी मन्निया। अल्लाह फरमाते ने कि अच्छा फिर याद रखो क़यामत वाला दिन आएगा ते फिर ही मैं तुहाडे कोल सवाल करांगा। ये तौहीद दी कॉन्फ्रेंस हो गई है कि अल्लाह नू एक जानो, अल्लाह दी वहदानियत नू पहचानो, अल्लाह नू अल्लाह दे इलावा किसी होर कोल न जाओ। ए अल्लाह ने उदों कॉन्फ्रेंस कीती है जदों जनाब जिस्मानी जिस्म दे अंदर रूहां नहीं सी बनिया, जदों जनाब जिस्मानी तौर ते तेरा जमीन ते कोई जसद नहीं सी आया, कोई तेरा जिस्म नहीं सी बनिया थी, उदों अल्लाह रब्बुल इज्जत ने तेरे नाल मुआदे कर ले सन ते आज अल्लाह दी तौहीद छड़ के ते अपनियां मन मर्जियां करदे फिरने आ। अल्लाह दी तौहीद नू छड़ के ते अपनियां मर्जियां दे मुताबिक जिदे दिल आवे उदे ही करने आ, जिदे दिल आए उदे ही चलने आ। ते अल्लाह रब्बुल आलमीन ने फिर दूसरी जनाब के लिए जो कॉन्फ्रेंस की थी कुछ अरसे गुजरने तो बाद, यानी कि दूसरी मर्तबा जब अल्लाह रब्बुल इज्जत ने कॉन्फ्रेंस की थी ते आख्या एक कॉन्फ्रेंस तौहीदी नहीं है, ये ते शान मुस्तफा है। फरमाया वा इज़ा खज़ल्लाहु बीसा तन्नबियना लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा सुम्मा जाकुम रसूलुम मुसद्दिकुल लिमा माकुम लतुमिनुन्न बिही व लतंसुरुन्ना, लतुमिनुन्न बिही व लतंसुरुन्ना, लतुमिनुन्न बिही व लतंसुरुन्ना। ये दूसरी कॉन्फ्रेंस होंदी पई है ते अल्लाह रब्बुल इज्जत तज़किरा कदों करदे पैने ए भी आलम अरवा अंदर ते उस वक्त सारियां रूहां मौजूद नहीं है, बल्कि चंद शख्सियात यानी कि 1 लाख कमो पेश 26,000 ओ जनाब के लिए मौजूद ने, वो रूहां मौजूद ने ते अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया कि आ जाओ ना सारे, इधर आदम नजर आए ने, इधर नूह नजर आए ने, इधर जनाब के खलीलुल्लाह मौजूद ने, इधर इस्माइल ज़बीहुल्लाह मौजूद ने, इधर ईसा रूहुल्लाह मौजूद ने, इधर मूसा कलीमुल्लाह मौजूद ने, सारे मौजूद ने, सारे इकट्ठे हुए ने ते अल्लाह रब्बुल इज्जत फरमाते ने कि ओए दुनिया वाले हो, ओए मेरे पैगंबरों मैं तुहानू रिसालत तद देनी है, एक वादा मैं भी लेना चाहना वा, एक अहद मैं भी तुहाडे को लेना चाहना वा। कदों तज़किरे हो रहे ने, फरमाया आलम अरवा अंदर रूहां जमा होइया ने, सारे पैगंबर दियां रूहां जमा करके अल्लाह फरमाते ने व इज़ा खज़ल्लाहु मीसाकन नबीना लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा सुम्मा जाकुम रसूलुम मिन अनफुसिकुम। मेरे पैगंबरों मैनू ये दसो ना तुहाडे विचों कोई नबी होवे ओदे जनाब कली सिक्का चलदा पई होवे, ओदा कलमा भी चलदा पई होवे ते सारे ओदा कलमा पढ़दे होण ते ओनू नबी मनदे होवे, इहदी मौजूदगी दे अंदर सुम्मा जाकुम
رسول من انفسکم، اگر پھر انہاں دے اندر تواڈے اندر اگر کوئی میرا رسول آ جائے، آخری رسول آ جائے، مصدق لما معکم، کیا تسی اودیاں تصدیقاں کرو گے کہ نہیں کرو گے؟ آندے نے کہ قالو اقررنا، قالو اقررنا، اسی اقرار کرنے ساٹی نبوت اندر ساٹی رسالت اندر اگر او آخری نبی آ جائے، اسی اپنی رسالتاں چھڑ کر کے تے اس نبی دا کلمہ پڑھ لیں گے۔ اے اللہ نے پیغمبر دی شان بیان کیتی ہے۔ تو محترم بھائیو، حضرت عیسیٰ پیغمبر دے بارے آیا ہے، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کہ دمشق دی جناب اندر ایک مسجد ہے، مسجد دا جناب سفید مینار ہے، اس سفید مینار دی عیسیٰ پیغمبر نے اترنا ہے، قیامت دے نزدیک جدو اترنا ہے، صبح سویلے دا ٹائم ہونا تے انہیں اترنا ہے۔ کون سن؟ اللہ دے پیغمبر سن، تے انہاں جدو اترنا ہے تے ادو انہاں کلمہ بھی میرے نبی دا پڑھنا ہے تے میرا نبی دا امتی بن کے تے دجال دا مقابلہ کرنا ہے۔ اے اوہی وعدے نے کہ جڑے اللہ نے فرمایا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ۔ حضرت عیسیٰ پیغمبران کے تے اللہ دے پیغمبر دا اللہ دے نبی دا کلمہ پڑھ کے تے امتی بن کے رہن گے، آخن کہ میں نبی نہیں بن کے آیا، میں تے پیغمبر دا امتی بن کے آیا وا۔ اے او باتیں پورے کرتے پہنے اللہ اللہ غور کرتے جانا ہے۔ اللہ رب العزت نے پھر تقریر فرما دیتی ہے، آکھے فرمایا کہ پھر بھی میں دس دیو اقررتم واخذتم علی ذالکم اقری، فرمایا کہ میرے نال دوبارہ بھی اقرار کر لو، کتے انج نہ ہوئے کہ تسی آج میرے نال وعدہ کر دے پے ہو تے کل قیامت کل جناب جدو نبیان تے پھر تسی انہوں منو دئیے۔ او مینو دسو نا کہ پھر اللہ دے پیغمبر نو اگر تسی نہیں منو گے تے تسی جناب کلی بھلائی دتے نہیں ہو گے۔ فرمایا ہم الفاسقون، فرمایا کہ اگر پیغمبر دی گل نہیں منو گے، دی نبوت دی رسالت نو نہیں منو گے تے فاسقاں وچ ہو جاؤ گے۔ انہیں آکھیا نا نا اللہ رب العالمین جی اسی اس کانفرنس اندر وعدہ کرنے تے وعدہ پورا کیتا ہے۔ پھر اللہ رب العزت نے ایک اور کانفرنس کروائی ہے، وہ کدوں کروائی ہے کہ جناب جدو جناب میرے پیغمبر علیہ السلام جائے دنیا تے آئے تے اللہ رب العالمین نے فرمایا کہ اے میرا محبوب آج میں تینوں اپنے معراج کروانا چاہنا وا، میں تینوں سیر کروانا چاہنا وا، میں تینوں معراج کروانا چاہنا، ست آسماناں دی سیر تے میرے پیغمبر براق تے سوار ہوئے نے تے سوار ہو کر کے مسجد اقصی اندر گئے نے تے مسجد اقصی دے اندر کچا کچ انبیاء بنال پری ہوئی ہے، سارے پیغمبر موجود نے۔ اللہ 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 تے جناب کہلی میں تے آخنا و جماعت کروائی ہے نا میرے پیغمبر نے، وہ دو اذان بھی پڑھی ہوئے گی تے میرے پیغمبر والی پڑھی ہوئے گی، وہ دو اقامت بھی ہوئے گی تے میرے پیغمبر والی۔ کیوں جماعت جو میرے پیغمبر نے کروائی ہے؟ اللہ اللہ صبح سویرے دا ٹائم ہے جناب فجر دا ٹائم ہے، میرے پیغمبر جماعت کران واسطے صفہ تیار ہو گئی ہیں، صفہ بنیاں گئی نے۔ اللہ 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 جناب کے لیے ایک دوسرے نو ایک دے پہنے، ادھر جناب کے لیے آدم آ گئے نے، ادھر جناب نوح علیہ السلام باندے پہنے۔ ہن ویکھ دے ہون گے تے جماعت واسطے کدا انتخاب کیتا جائے، کون کرائے گا جماعت، کون مصلی تے چڑھے گا؟ فرماندے نے کہ جبرائیل علیہ السلام آئے نے، میرے پیغمبر نو پکڑیا تے پکڑ کر کے مصلی تے کھڑا کر دیتا ہے۔
تے آکھیا کہ اوے نبیو اے سید البشر اوے نبیو اے تمام انبیاء اور رسول دا امام اس نے تہاڈا آیا بعد اندر تے امامت والا رتبہ پہلے لے گیا ہے عظمت والی مقام میرا پیغمبر پہلے لے گیا ہے جدو میرے پیغمبر مصلی تے کھڑے نے پیچھے جناب کے علی کون کھلے نے ابراہیم خلیل اللہ کھلے نے کون کھلے نے اسماعیل ذبیح اللہ کھلے نے تے ایتھے میں تانوں ایک بات کرنا چاہنا وا کہ محترم بھائیو غور کر دے جانا کہ جدو میرے پیغمبر نے اقصی مسجد اندر جماعت کروائی ہے جدو میرے پیغمبر نے اقصی مسجد اندر جماعت کروائی ہے انبیاء اور رسول موجود نے باپ آدم بھی موجود ہے جناب جد الانبیاء حضرت ابراہیم بھی موجود نے سارے انبیاء موجود نے میرے پیغمبر دی موجودگی اندر کوئی مصلی تے نہیں چڑھیا میرے پیغمبر دی موجودگی اندر کسی نے اگے بڑھنے دی جرت نہیں کی تھی اوے آج 14 صدیاں گزرن تو بعد آج میرے پیغمبر دی موجودگی اندر تو مصلی تے بھی چڑھدا پیا وے تو میرے پیغمبر دی موجودگی اندر کیویں موجودگی تسی سوال کرو گے میں تانوں دسنا چاہنا وا اکثر لوگ جڑے نے وہ جہالت دی وجہ کر دے کی آکھدے نے میرے پیغمبر حاضر بھی نے تے ناظر بھی نے اے عقیدہ رکھ دے نے نا کہ میرے پیغمبر حاضر بھی نے میرے پیغمبر ناظر بھی نے تے میں انا کہ میرے پیغمبر اقصی مسجد اندر حاضر سن تے کسے نبی نو جرت نہیں ہوئی مصلی تے جے میرے پیغمبر حاضر نے مسجد جناب نبوی اندر مسجد نبوی اندر نے تے پھر جناب میں کہ امام نو مصلی تے کیوں کھڑا کیتا گیا ہے اگر میرے پیغمبر حاضر نے تے دسو نا کہ مکے دے جناب مسجد حرم اندر مصلی تے کیوں کھڑا کیتا گیا ہے اوے جے میری محفل دے اندر اللہ دے پیغمبر آئے نے تے انہاں دی آمد ہوئی ہے تے میں پوچھنا چاہنا وا کہ میرے پیغمبر دی موجودگی اندر کسے نبی نو آد کرنے دی جرت نہیں ہوئی آج تم میرے پیغمبر دی موجودگی اندر گالاں کڈی جانا ہے میرے پیغمبر دی موجودگی اندر تو طرح طرح دے فتنے پھیلائی جانا ہے جھوٹ بولی جانا ہے میرے پیغمبر دی موجودگی یا مان کہ میرا پیغمبر حاضر نہیں ہے یا مان میرا پیغمبر ناظر نہیں ہے تے جے من نہیں تے میرے پیغمبر تے مصلی تے نہ کھڑی ہویا کر میرے پیغمبر دے پیچھے نماز پڑھیا کر اللہ اکبر کبیرہ یہ دسنا چاہنا وا کہ میرے پیغمبر دی عظمت بڑی نرالا ہے جڑا آکھدا کہ میرا پیغمبر ایتھے بھی ہے اوتھے بھی ہے اس مقام تے بھی ہے اس مقام تے بھی ہے اس مسجد اندر بھی ہے اس مسجد اندر بھی ہے کعبہ تے رب دی قسم ہے او بندہ جھوٹ بولدا ہے او میرے پیغمبر دی گستاخی کردا ہے اللہ اللہ غور کر دے ایک جناب عالم اٹھیا انہیں آکھیا اس میلاد دے اندر میرے پیغمبر مدینیوں نکل دے پیسن میرے پیغمبر جدو مدینیوں نا روزے مبارک دے وچوں نکل دے پیسن تو دو غوث پاک نے آواز سنی تے آکھیا غوث پاک نے آکھیا اے سونےو کدھر چلے ہو تے میرے پیغمبر فرماتے ہیں کہ میں پاکستان اندر چلیا کیونکہ پاکستان میری محبت اندر آکے جشن پیا مناندا ہے میں پاکستان چلیا وا تے غوث پاک اندر حضور پھر میرا بھی سلام دیں گے حضور میرا بھی سلام دے بھی اللہ اکبر انتہا ہو گئی ہے گستاخی کرنے معذرت دے نال میں کوئی طنز نہیں کرنا میں آکھنا وا عقیدہ اپنا درست کرو میرے پیغمبر جدو گئے نے جدو موجود سن کسی دی جرت نہیں سی ہوئی امامت واسطے کسی دی جرت نہیں ہوئی خطابت واسطے تے جدو میرے پیغمبر دنیا تو گئے نے تے صدیق کھڑے ہو گئے نے تے صدیق کی آخدے نے
اللہ اللہ صدقے تے قربان جاواں جدوں میرے پیغمبر دنیا تو گئے نے اج جناب حضرت عمر تلوار نیام تو باہر کڈ کے پھردے نے تے آکھدے نے اوئے گل سنو جن نے آکھیا میرے پیغمبر دنیا تو چلے گئے نے میں اودی گردن تن تو جدا کر دیاں گا ہائے ہائے میرے ویرو میرے پاشو غور کر دے جانا تے جی سیدنا صدیق اکبر نو پتہ چلیا تے منبر تے کھڑے ہو گئے نے تے اللہ دی حمد ثنا بیان کر کے آکھدے نے اوے جیڑا تے میرے پیغمبر محمد رسول اللہ دی عبادت کردا سی او تے اللہ دے نبی اج چلے گئے نے تے او دی عبادت ختم ہو گئی ہے تے جیڑا میرے رب دی عبادت کردا سی او رب زندہ ہے حی القیوم ہے او دی عبادت جاری رکھو اللہ اللہ دنیا والیو گل سن لو غور کر دے جانو اے اللہ رب العزت نے اپنے پیغمبر دے تذکرے فرما دیتے ہیں تے اپنے پیغمبر دا اعلان فرما دیتا ہے اے کون نے کہ میرے پیغمبر اولو العظم پیغمبر نے جلیل القدر پیغمبر نے اللہ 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 جلیل المرتبہ پیغمبر نے آئیے توجہ کریے نا کہ میرے پیغمبر دی اتنی بس نہیں ہے فرماندے نے کہ میرے پیغمبر دی بشارت کنیت سمان واسطے اللہ فرماندے نے کہ الذین یتبعون الرسول النبی الامی الذین یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل والقرآن اللہ فرماندے نے کہ گل سن لو گل سنو لوگو یتبعون الرسول النبی الامی الذی ایک نبی آئے گا جڑا امی ہوئے گا وہ نبی آئے گا تو یتبعون او دی توانو پیروی کرنی ہوئے گی او دی توانو اتباع کرنی ہوئے گی او کیمیں دوئے گا تو گنج دوئے گا اللہ فرماندے نے کہ اے نبی ہوئے گا تو آٹے وچ ہوئے گا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وہ تواڈی نسل وچ ہوئے گا تے تواڈے اندر آئے گا اللہ اللہ غور کر دے جانا توجہ کر دے جانا وہ دی اتباع کرنی ضروری ہوئے گی اے اللہ رب العزت نے کیوں فرمایا کہ اوے نبیوں تساں بھی او دی اتباع فرما برداری کرنی ہے تسی او دے امتی بننا ہے او دی سنت دے مطابق اپنی زندگی گزارنی ہے میرے محترم بھائیو جے آج میں پیغمبر دی سنت دے مطابق اگر زندگی نہ گزارا آج میں پیغمبر دی اتباع نہ کرا میں پیغمبر دی سنت دے مطابق ایام نہ گزارا تے میرا کی اس دنیا جو تے کلمے پڑھنے دا کی فائدہ ہے میرے پیغمبر دا کلمہ پڑھنے دا کی فائدہ ہے اللہ تے فرماتے نے کہ الذین یتبعون الرسول النبی او امی نبی تے اس امی نبی دے جناب تسی اتباع کرنی ہوئے گی اللہ فرماتے نے کہ جڑا نہیں کرے گا صرف مننے گا تے میرے پیغمبر دی اتباع نہیں کرے گا فرماتے نے کہ انجویا اے مکے والے سارے موجود نے سارے مشرکین مکہ کھلے نے اللہ دے پیغمبر فرماتے نے گل سن لو دنیا مکے والے ہو مکے دے قریشیوں گل سن لو تسی مینوں کیویں دا منی ہوئے کیویں دا سمجھے ہوئے آندے نے کہ سونیا اسی تانوں امین ہی منیا ہے او جدوں تو آپ دی ولادت ہوئی ہے اسی تانوں امین منیا تے سچا بنیا اللہ اللہ صادق بھی منیا تے امین بھی بنیا میرے پیغمبر فرماندے نے جی اگر میں تانوں ایک کواں کے اس پہاڑی دے پیچھے جناب ایک لشکر جرار آندا پی ہے تانوں ہونے تواڈے تے حملہ کر دے گا کیا تسی منو گے انہاں نے آکھیا کہ اسی من لاں گے تے میرے پیغمبر فرماندے نے پھر میں تانوں دسنا واں کہ میں اللہ دا پیغمبر ہاں تے میں تانوں دعوت دینا وا قولوا لا الہ الا اللہ تسی پڑھ لو تے جناب کلمہ پڑھ لو اللہ اللہ تے جناب دے وچ ایک بدبخت اٹھیا انہیں آکھیا کہ اسی کلمہ کیوں پڑھیے کیا تو سانو اس کر کے بلایا ہے سانو ذلیل کرن واسطے بلایا سانو کانفرنس کیتی ہے میرے پیغمبر
فرماندے نے کہ نا میں تانوں ذلیل بھی نہیں کرنا چاہتا تے تانوں جناب کہلی میں کچھ نہیں، میں تانوں تہاڈی اصلاح واسطے تہاڈی بھلائی واسطے کہ مینوں نبی مان لو، میرے نبوت نو مان لو، میری رسالت نو مان لو۔ اوے انہاں نے بھی انکار کر دیتا ہے، اے میرے پیغمبر تے جناب کہلی شانوں تے پھرے جناب مکے والے نے آکھیا کہ نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے اندر کی رولا پایا ہویا ہے، کی بنایا ہویا ہے کہ ہر وقت سانو آندے نے قولوا لا الہ الا اللہ، قولوا لا الہ الا اللہ۔ تے میرے پیغمبر فرماندے نے گل سن لو، میں تانوں حق سچ دی دعوت دینا وا، بھلائی دی دعوت دینا وا۔ تے جناب مکی مشرکین مکہ کی آندے نے، قریشی کی آندے نے کہ تجھے اپنی نبوت دا بھی جناب کری دعویٰ کرنا ہے، رسالت دا دعویٰ کرنا ہے، تو انج کام کر لے کہ سانو جناب کوئی نشانی نبوت والی دکھا دے، کوئی سانو نشانی ایسی دکھا دے کہ جتو سانو پتہ چل جائے واقعی تو اللہ دا پیغمبر تھے، اللہ دا نبی ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے تسی مینوں دسو کیڑی نشانی ویکھنا چاہندے ہو؟ اللہ دے پیغمبر دے کول سوال کردے نے کہ آندے نے کہ سونے اسیاں نے اے جڑا سورج چانے تے چن دے دو ٹکڑے ہو جان۔ اللہ دے پیغمبر نے جناب اللہ کول دعا کیتی تے انج اپنی انگلی اٹھائی ہے تے اٹھا کر کے جناب اس چن والے اشارہ کیتا تے چن دے دو ٹکڑے ہو گئے نے۔ جدوں دو ٹکڑے ہوئے گئے نے تے اللہ دے پیغمبر فرماندے نے اوے مکے والے ہو تسی گواہ ہو جاؤ، مکے والے ہو تسی گواہ ہو جاؤ، میری نبوت دے گواہ ہو جاؤ۔ آپ دیکھو نا کہ چند دو ٹکڑے ہو گئے نے تے ان منو میں نبی آ، انہاں سارے نے انکار کر دیتا ہے۔ اللہ تعالیٰ فرماتے نے اے جے اگر انکار کر دین کے تے جہنم اندر جان گے۔ اللہ غور کرتے جانا اگے جناب اللہ رب العزت نے اپنے محبوب دے تذکرے کردے ہویا فرمایا کہ ایتھے ہی بس نہیں ہے، میرے پیغمبر دی شان بڑی نرالا ہے۔ فرمایا وَإِذْ قَالَ يَا عِيسَى ابْنُ مَرْيَمَ إِنِّي رسول اللہ الیکم مصدقا لما بین یدی۔ فرمایا کہ عیسیٰ علیہ السلام بھی اپنے جناب کے لیے ان لوگوں بشارتاں دے کے جاندے پہنے۔ لوگوں گل سن لو، ایک نبی ہے تے آخری نبی ہے، جس نبی دے چرچے جناب آج نہیں اج تو کم و پیش بڑی عرصے پہلے، بڑی صدیاں پہلے ذکر ہو گئے سن۔ میرے تو بعد انہیں آنا تے او دی اتباع کرنا، او دی فرما برداری کرنا، کیونکہ او دی انجیل دے اندر بھی تذکرے آئے نے۔ او پیغمبر ہے جس پیغمبر نے رب نے لاڈیاں طرح بلا بلا کر کے کدی فرمایا کہ وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ میرے پر اللہ فرماندے نے میں اس پیغمبر دے مکھڑے دیاں قسماں چاہ دیتیاں نے۔ فرمایا کہ آخر تے آئے گا تے بڑا ہی نرالا ہوئے گا۔ میں کدی فرمایا وَاللَّيْلِ إِذَا یغشا، کدی میں اپنے پیغمبر دے چرچے انج کر کے انہاں دے اگے ذکر کیتے نے کہ فضوا دے مکھڑے والا میرا پیغمبر، واللیل دیاں زلفاں والا میرا پیغمبر، ما زاغ البصر دیاں اکھاں والا میرا پیغمبر ہوئے گا، ما قذب الفؤاد دے دل والا میرا پیغمبر ہوئے گا، علم نشرہ دے سینے والا میرا پیغمبر ہے، طٰہٰ دے جبیب والا میرا پیغمبر ہے، یاسین دے سہرے والا میرا پیغمبر ہے۔ اللہ رب العزت فرما دینے او میں اپنے پیغمبر دیاں قسماں چاہیاں نے اس کر کے چاہیاں نے، میں انہوں بڑھایا بھی سونا ہے تے او بڑا ہی نرالا ہے۔ میں انہوں بڑا سونا بنائے
فرمایا اس کر کے مینوں اودے اندر محبت آ کر کے میں اودیاں قسماں چاہیاں نے، کدی چہرے دیاں قسماں، کدی میں اودیاں زلفاں دیاں، کدی میں اودی کالی کملی دیاں۔ اللہ اکبر اللہ۔ تے پھر کی آکھن والا آکھدے خدا دے کامل، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ خدا دے نبی دی عظمت، نبی دی شان اندر تسی بول نہیں سکتے۔ جو جناب کلی بھنگ پین والے، بھنگڑے مچان والے، تھوم پان والے پتنے کیویں نعرہ مار کے تے جناب کلی بابا کردے نے، تسی نبی دی عظمت اندر سبحان اللہ بھی نہیں آکھ سکتے۔ بلند آواز ایک واری کہو نا سبحان اللہ۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ میں جا کے پوچھیا اما حلیمہ، میں جا کے پوچھیا اما حلیمہ، کوئی سونا مدنی تو ڈھیر ہووے، جواب ملیا شفیق کملا، جواب ملیا شفیق کملا، کسے نے جنیا نہ پال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ او فلک تے چند ستارے ویکھ، او فلک تے چند ستارے ویکھ، زمین تے سارے نظارے ویکھ، او فلک تو لے کے عرش توڑی، فلک تو لے کے عرش توڑی، عرش تو لے کے فرش توڑی، ملدی پیغمبر دی مثال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ لکھاں یوسف دے چان والے، لکھاں یوسف دے چان والے، کروڑا موسیٰ دے منن والے، میرے محمد دے بلال ورگا کسے دا پیارا بلال کوئی نہیں۔ کسے دا پیارا بلال کوئی نہیں۔ میرے نبی دے غلام ورگا، میرے نبی دے حبشی ورگا کسے دا پیارا غلام کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔